تجا وتذل من تجا. جھوٹی نوازشات کی جھوٹی نوازشات کی نوازش فضول ہے. مجھ کو ناکام کرنے کی سازش فضول ہے. ہم کو ناکام کرنے کی سازش فضول ہے. کیوں؟ ہمارا قدم قدم پہ میرا قدم قدم پہ ہمارا قدم قدم پہ مددگار اے خدا. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. بلال صاحب اس مسجد دے خطیب و امام دیگر انتظامیہ اللہ سب دی محنت کاوش قبول کر کے ذریعہ نجات بنا دے. اج دے اس دور دے اندر زندگی بسر کرنے والا انسان اپنی موت قبر اور حشر نو بھلا کے دنیا دے نال اپنی محبت اور دل لگا کے بیٹھ گیا ہے. اور ایسا انہیں دل لگایا ہے، ایسا پیار پایا ہے کہ سمجھدا ہے کہ میں سدا ہن ایتھے ہی رہنا ہے. پلاننگ کردا ہے، معاملات کردا ہے تو سدا اپنے آپ نو قائم رکھن والے کردا ہے. دی کسے پلاننگ دے اندر موت دا کتے خیال بھی نہیں ہوندا. نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ لوگو دنیا چ انج رو جویں مسافر ریا کردا ہے. مومن بندے واسطے دنیا مسافر خانہ ہے اور مسافر بندہ کدی راواں نال دل نہیں لاندا. وہ جتھے بھی چلا جائے مسافر دا دل اپنی منزل تے لگیا رہندا ہے، اوتھے اٹکیا. اور مومن بندے دی منزل اے دنیا نہیں، مومن دی منزل اللہ پاک دی رضا اور اس دی جنت ہے. آئیے میں بڑی محبت نال بڑے اختصار نال چند باتاں تواڈے پیش خدمت کرنیاں چاہنا. اللہ پاک حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرمائے. قرآن پاک سنیے ذرا. فرمایا کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد سبحان اللہ سبحان اللہ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں. بڑی محبت نال اور بڑے پیار نال اور بڑے ادب نال اج دا پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کرنا. ذرا اس مقام دے ترجمے تے غور کرنا. آسمان تو آواز آندی ہے، فرمایا او دنیا جہان دے لوگوں. او دنیا نال بس ٹھیک سی جتھے ایسی گزارا مزارا ہوندا ہے. اللہ برکت دے. او دنیا جہان دے لوگوں
غور کرنا ذرا. فرمایا دنیا نال دل لگا کے بیٹھن والیا, دنیا نال محبت باغ کے بیٹھن والیا, دنیا نو سب کچھ سمجھن والیا. فرمایا سمجھدا پھرنا ہے میں مکان بنا لیا ہے, میں کوٹھی بنا لئیے, میں بنگلہ بنا لیا ہے, میں محل بنا لیا ہے. اے سمجھی بیٹھا ہے کہ میں ہن سدا اس محل دے اندر رہنا ہے, سدا اس کوٹھی چ رہنا ہے, سدا اس بنگلے چ رہنا ہے, سدا اس دنیا چ رہنا ہے. اور نا اے شیطان تینوں دھوکے دیندا پیا, شیطان تیرے نال فراڈ پیا کردا ہے تے تو شیطان دے پیچھے لگی جانا ہے پیا. فرمایا اے تیرے بھلیکے تے تیریاں غلط فہمیاں نے. فرمایا آ سن ساڈا اعلان سن, ساڈا پیغام سن. فرمایا کل نفس ذائقۃ الموت. فرمایا ہر زیرو نے, ہر جاندار نے, ہر انسان نے, ہر چھوٹے تے بڑے نے, کوئی امیر ہے یا کوئی غریب ہے, کوئی بادشاہ ہے یا کوئی گدا ہے, ہر کسی نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے. تے جان دیو فیصلہ بادیو او میرے دوستوں تے بھائیوں تے ساتھیوں, اس علاقے دے رہن والے ہو, میں تے ایک بات کہا کرنا. اللہ رب العزت نے مومن بندے واسطے موت نو نعمت بنایا ہے. مومن بندے واسطے موت بہت بڑی نعمت ہے, کیونکہ مومن بندہ انتظار کردہ رہندا ہے کہ میں اپنے رحمان نال ملاقاتاں کراں. مومن بندہ انتظار کردہ رہندا ہے میں رحمان دی جنت جا کے بسیرا کر لواں. اے سارا کچھ ہوندا ہے مومن بندہ انتظار کردہ رہندا ہے. دنیا دے اندر میں جڑی محنت کرنا پیا ایدیاں مزدوریاں لے لواں, اے سارا کچھ ملنا ہے تے موت تو بعد ملنا ہے. اے سارا کچھ میسر آنا, سدا رہن والیاں نعمتاں, سدا رہن والے محل, سدا رہن والے بنگلے, سدا رہن والیاں خوشیاں او ملنیاں نے تے موت دے بعد ملنیاں نے, پر مومناں نو ملنیاں نے, نبی پاک دے عبداراں نو ملنیاں نے. دھیان کرے آج ذرا قرآن اندر فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز. فرمایا اور جو محنت کرے گا, چنگی کرے گا, مندی کرے گا, او دا اجر او دیاں مزدوریاں قیامت والے دن دتیاں جان گیاں. اور کامیاب بندہ کون ہے؟ کیڑا بندہ ہے جڑا کامران ہے؟ کیا او بندہ کامیاب ہے جنوں ٹکٹاں ٹکٹ لب گئی دا مقصد تے مشن سی مینوں ایم پی اے دا ٹکٹ ملنا چاہیدا ہے, پی ٹی آئی دا, نون لیگ دا, پیپل پارٹی دا, فلانی جناب والا ٹکٹ لب گیا ہے, کیا ہے کامیاب ہو گیا ہے؟ الیکشن جیت گیا ہے, کیا ہے کامیاب ہو گیا ہے؟ عہدے تے جناب والا برقرار ہو گیا ہے,
کیا ہے کامیاب ہو گیا ہے یہ کول گڈیاں آ گئیاں یہ کول دولتاں آ گئیاں یہ کول بنگلے آ گئے یہ کول اچھا بزنس آ گیا ہے کیا ہے بندہ کامیاب ہو گیا ہے نا سونیا اینو کامیاب نہیں کہندے اے تے چھوٹے لوکاں دیاں سوچاں ہوندیاں نے جنہاں دی ایڈی سوچ ہوئے دنیا تک محدود اور جڑے دولت دے اندر ہی سوچ دے رہندے نے دنیا دے اس چکر دے اندر جدا پتہ نہیں کدوں ختم ہو جانا ہے اور چھوٹے لوکاں دیاں سوچاں ہوندیاں نے اور جڑے اللہ والے ہوندے نے انہاں دی سوچ نہیں ہویا کر دی اور کامیاب کون ہے کامران کون ہے میں نہیں پیاندا اللہ دا قرآن پیا کہندا ہے فرمایا ومن زحزح عن النار وادخل الجنة فقد فاز کامیاب وہ بندہ ہے اور جڑا جہنم تو بچا کے جنت داخل کر دیتا گیا ہے او بندہ کامران ہے او بندہ اصل کامیاب ہے او بندہ اصل مطمئن بندہ ہے دھیان کریا دے ذرا غور کر دے ڈایا دے آنا پھر اساں کس دنیا نال دل لگایا ہے اساں کس دنیا نال پیار پایا ہے میں تو اپنے آقا دی زبانی دساں دنیا دے نال محبت کرن والا سنے دنیا دے نال دل لگان والا سنے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے لے فرمایا ایک چڑیا ہے ایک سمندر ہے بہت بڑا پانی دا سمندر ہے چڑیا آندی ہے چونج بھر کے پانی دی لے جاندی ہے کی فرق پینے اس سمندر نو فرمایا اور جڑا پانی لے گئی ہے نا جڑے کو قطرے وہ دی چونج تے آ گئے نے فرمایا اے دنیا تے باقی سارا سمندر آخرت ہونا قطریاں دے اندر اینا سونے تے چاندی دولتاں بنگلے کوٹھیاں تے بزنس سارے آ گئے نے کوئی دی جناب والا حیثیت نہیں ہو اور نمازاں چھڈی جانا ہے دنیا دے چکراں پیچھے ایمان ویچی جانا ہے دنیا دے چکراں پیچھے اللہ سونے ایدی اوقات کوئی نہیں ایدی حیثیت کوئی نہیں دھیان کرنا ذرا غور کر دے جانا میرے آقا فرمایا کرتے سن حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک نے فرمایا دنیا والیو فرمایا جڑا بندہ زندگی بسر کر دے پیا زندگی دے اندر صبح گئی ہے تے شام دا انتظار نہ کریا کرو شام پہ گئی ہے تے صبح دا انتظار نہ کریا کرو او ایک پل دا پتہ نہیں ایک گھڑی دا پتہ نہیں ایک منٹ دا پتہ نہیں ایک سیکنڈ دا پتہ نہیں کی بن جانا ہے کی ہو جانا ہے کدا اگلا جناب والا لمحہ موت دی آغوش سے آ جانا ہے فکر رکھیا کر موت دا فکر رکھیا کر قرآن دے فرمایا کل نفس ذائقۃ الموت ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے اور غافل ہو گیا موت تو غافل ہو گیا سا قبر تو جوانا میرے وقت تکیندرہ میرے والویکھی غافل ہو گیا قبر تو غافل ہو گیا حشر تو اور فکر کریا کر تیاری کریا کر تے جان دیو اور موت ہوندی
ہے موت نہیں ویکھیا کر دی اجے سو امت نو اس شیخ دی بڑی لوڑ ہے موت نہیں ویکھیا کر دی اینا شاگرداں نو اجے استاد دی بڑی ضرورت ہے نہیں ویکھیا کر دی اینا نمازیاں نو اجے اپنے امام دی بڑی لوڑ ہے موت نہیں ویکھیا کر دی ان سامعین نو اجے اپنے خطیب دی بڑی لوڑ ہے اوے ویندے نہیں دے چند دن پہلاں دی گل ہے اللہ اللہ او پاکستان دا نہیں بلکہ دنیا دا عظیم ستارہ حضرت شیخ مولانا عبدالسلام بھٹوی رحمہ اللہ اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے اور سونیا ساری عمر دین دا کم کیتا ہے ساری عمر حدیث دا کام کیتا ہے ہزاران دی تعداد دے اندر شاگرد نے لکھان دی تعداد دے اندر شاگرد نے ہزاران تے لکھان دنیا نے جناب والا جنازہ پڑھیا ہے اور لوگوں دین دے اندر اپنی جوانی گزار گئے دین دے اندر اپنا بڑھاپا گزار گئے اور موت آئیے لے کے چلی گئی ہے گلشن ویران ہو گیا ہے شاگرد آنسو باندھنے پہ باندھے رہ جان اور جدو موت ہوندی ہے نہیں ویکھیا کر دی لوڑا نہیں ویکھیا کر دی تھوڑا نہیں ویکھیا کر دی مجبوریاں نہیں ویکھیا کر دی ضرورتاں موت نہیں ویکھیا کر دی اللہ اللہ اے ماں باپ نے اکو ایک بیٹا ہے ناندا اکو ایک پتر ہے ناندا جوان بیٹا ہے جے فوت ہو گیا ماں باپ رول جان کے کون ناندا سہارا بنے گا کون ناندے بڑا پہ لاٹھی بنے گا اور موت نہیں ویکھیا کر دی اور بڈھے ماں باپ کولو جوان پتر کھو کے لے جایا کر دیے موت نہیں ویندی اینا نکے نکے معصوم بچیاں اینا بچیاں نو باپ دی اجے لوڑے کون انہاں نو ابو والا پیار دے گا کون انہاں نو باپ والی شفقت دے گا کون انہاں نو باپ والیاں محبتاں دے گا اور موت ہوندی ہے تے بچیاں کولوں باپ کھو کے لے جاندی ہے موت ہوندی ہے تے بچیاں کولوں ماں دا سایہ کھو کے لے جاندی ہے اوے واسطے کرانے چڑھ جایا کر دے جدوں موت دا پیغام آوندا ہے موت نہیں ویکھیا کر دی موت نہیں ویکھیا کر دی لوڑا نہیں ویندی اللہ اللہ اوے اجڑ جاندے نے او کرانے اجڑ جاندے نے او باغ جنہاں دے مالی ٹر جاندے نے دھیان کرنا ذرا غور کر دے جانا آونا میں تانوں اگے لے چلا سنیا دے کان لا کے سنیا دے موت آندی ہے او پاویں تو چنگے کام کردا ہوے موت تاں یاد آنی ہے اور مندڑے کردہ میں موت تے تاویاں ڈانی ہے پر سونے کوشش کریا کر اور تمہارے ٹیم ذکر چیرمیں کوشش کریا کر ہر ٹیم عبادت چیرمیں اللہ اللہ کردہ رمیں تاکہ موت تا وقت مقرر ہے پر تینو مینو علم کوئی نہیں موت آوے تے زبان تے رحمان دا ذکر ہوئے موت آوے تے تیری میری زبان تے اللہ پاک دی حمد و ثنا ہوئے دھیان کریا دے درا قرآن اندر فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون توجہ کریا جے غور کریا کر پھر میں محبت نال کما کر غور تو اپنی اخیر اتے نہ مان کر تو جگیر اتے مان کرنے میں جوانا میں بڑا گبرو جوانا میرے کو طاقتاں بڑیاں
طاقت تے مان کرنا ہے، حسن تے مان کرنا ہے، جوانی تے مان کرنا ہے، دولت تے مان کرنا ہے، اولاد تے مان کرنا ہے، عہدے تے مان کرنا ہے، آواز تے مان کرنا ہے، علم تے مان کرنا ہے۔ نہ مان کریا کر، مان نہ کریا کر جوانا، اور پتہ نہیں رحمان نے کنے میرے تیرے ورگے جوان گبرو بنا کے مٹی دے اندر مٹی کر چھڑے نے، نشان ہی مٹ گیا، کوئی جاندا کوئی نہیں۔ مان نہ کریا کر، مان نہ کریا کر، تکبر نہ کریا کر، اللہ نو تکبر کوئی نہیں پسند سونیا۔ دھیان کرنا ذرا کر غور تو اپنی اخیر اتے نہ مان کر، تو جگیر اتے کچھ دل دا بندیا پرونائے، افسوس تیری تدبیر اتے کر غور، تو اپنی اخیر اتے نہ مان کر، تو جگیر اتے جد موت نے آن گرانا ہے، ہاتھ پھڑ کے کسے نہ ٹونا ہے، سب رومن تیری تقدیر اتے نہ مان کر، تو جگیر اتے تیرے گل دے کپڑے لاون گے، دو چادر وچ دفناون گے، مٹی پاون تیری تصویر اتے نہ مان کر، تو جگیر اتے کر غور، تو اپنی اخیر اتے نہ مان کر، تو جگیر اتے۔ اللہ اللہ غور کرے آدھے ذرا، آؤ میں تھانوں اگے لے چلا۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرمان دینے، نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رحمان دی عدالت لگی ہوئے گی، اللہ دی عدالت لگی ہوئے گی، اور بچیا کر مالک دی ناراضگی تو، بچیا کر اس رحمان دی سختی تو، بچیا کر اور بچیا کر اس رحمان دی پکڑ تو، بچیا کر اللہ اللہ طلب کریا کر اس دی پناہ، منگیا کر دعا اللہ زندگی دیاں سختیاں تم بچا لے، منگیا کر اللہ موت دیاں سختیاں تم بچا لے، اللہ قبر دیاں سختیاں تم بچا لے، حشر دیاں سختیاں تم بچا لے۔ دھیان کرنا ذرا، نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ہر بندے کو 4 سوال کرے گا، 4 سوال کرے گا، تے جدوں تک بندہ جواب نہیں دے گا ادوں تک اپنے قدم نہیں ہلا سکے گا۔ ہر کسی نے جواب دینا ہی، ایتھے تے دولت تے بال بوتے تے جناب والا ہوئے عدالتاں خرید لینا ہے، کٹہریاں تے کھڑا ہو جائے، جج خرید لینا ہے، وکیلاں نوں جھوٹے گواہ بنا لینا ہے۔ اللہ اللہ پر یاد رکھی، وہ عدالت دنیا دی عدالت نہیں ہو، فیصلہ بادیا وہ عدالت رحمان دی عدالت ہے، اور جس عدالت دی اندر انصاف کیتا جاندا ہے، انصاف کیتا جاندا ہے۔ اللہ اللہ دھیان کرے آج ذرا، اور پہلا سوال کیتا جانا ہے، میں تے حیران اس قوم تو، میں تے حیران اج دے مسلمان تو، پہلا تو تیاریاں کردا ہے، اے جی کادی تیاری کر دیو پے،
کس تیاری دے اندر مصروف ہو. اے جی ساڈے جناب والا سی پتر دا نکاح کرن لگے ہاں. پہلاں تو تیاریاں بیٹی دی شادی ہے, پہلاں تو تیاریاں ہر کام دی پہلے تو تیاری کردا پھرنا ہے. جوانا تیاری کرنا ہے, امتحاناں دی تیاری کرنا ہے, پہلے تو کرنا ہے. اکیڈمی کالج سکول دے اندر امتحان تے پہلاں تو تیاریاں بڑی فکر نہ تیاریاں. اور سونیا ایک امتحان قبر چ ہونا ہی, ایک امتحان حشر چ ہونا ہی. اوے انہاں دی تیاری کیوں نہیں کردا؟ اس پیپر دی تیاری کیوں نہیں کردا جدے تے 4 سوال لکھے ہونے نے؟ اللہ اللہ پہلا سوال ہونا ہے, اور بندیا اساں تینوں زندگی دتی, دس اس زندگی نو کتھے گزارے آئی, کنا کماں دے اندر گزار کے آیا ہے. اور کم از کم وہ بندہ ضرور فکر کر لوے جڑا بندہ زندگی دے اندر ہر کام کردا پیا, سجنا نو ٹائم دیندا پیا, بزنس نو ٹائم دیندا پیا, پتراں نو ٹائم دیندا پیا, بیٹیاں نو ٹائم دیندا پیا, اپنی فیملی نو وقت دیندا پیا, سیاست نو وقت دیندا پیا, تعلق داریاں نبھاندا پیا, ہر کسے نو ٹائم دینا ہے پیا, پر رحمان نو ٹائم نہیں پیا دیندا. مؤذن بلاندا ہے پیا پر نماز پڑھدا ہی کوئی نہیں, قرآن پڑھدا ہی کوئی نہیں. اور منتظر رہدا قرآن تیرا کدوں آویں تے کدوں کھول کے پڑھ لویں, پر تینوں ویل ہی نہیں ملدا اس موبائل کولوں, اور تینوں ویل ہی نہیں ملدا اس فیس بک کولوں, اور زمانہ تینوں ویل ہی نہیں ملدا اس ٹک ٹاک کولوں, زمانہ تینوں انہاں میداناں تے کھیلاں تو ویل ہی نہیں ملدا پیا. اللہ اللہ اے وقت سب نو دئی جانا ہے, پر نہ اسلام نو دینے وقت, نہ قرآن نو دینے وقت, نہ رحمان نو دینے وقت, نہ نماز نو دینے وقت. اور سارا جہان چھڈ دیا کر جڑے ویلے مؤذن صدا مار لیندا ہے, ہر نشست چھڈ کے آ جایا کر, ہر مجلس چھڈ کے آ جایا کر, ہر تعلق چھڈ کے آ جایا کر. تے جے کو روک لوے تے علل اعلان کہہ دیا کر ہن دنیا دا وقت ختم ہو گیا ہے, ہن میرے خالق دا وقت شروع ہو گیا ہے. ایتے پتہ لگنا ہے تو کڈا کو وفادار ہے. کسے بندے دی وفا چیک کرنی ہوئے نا تے ویکھ لیا کرو مالک دا کڈا کو وفادار ہے, جنہیں نو پیدا کیتا تے جدا کھاندا تے پیندا ہے. اللہ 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 نو وقت دیا کر, اللہ اللہ دھیان کرنا ذرا تے ویکھی جے مولا نے پوچھنا ہے زندگی کتھے گزاری آ تے کی جواب دے گا, اوتے تے جھوٹ بھی نہیں چل سکے گا. جھوٹ مارے گا تے انہاں ہتھاں نو زبان لگ جانیاں, اوے انہاں انگلیاں نو زبان لگ جانیاں, جسم دے اعضاءاں نو زبان لگ جانیاں نے. اوے نہیں تیرے خلاف بولن لگ جانا ہے, اے نہیں تیرے خلاف گواہیاں دین لگ جانا ہے, تو حیران رہ جانا ہے, تو پریشان ہو جانا ہے. دھیان کری ذرا غور کردا جانی. اللہ اللہ اے تے پہلا سوال ہے زندگی دا. نمبر 2 سوال کیتا جانا ہے, اللہ نے پوچھنا وَعَنْ شَبَابِهِ, اور جوانا کتھے جوانی گزار کے آیا ہے. بے شک مرد کوئی عورت ہے, ہر کوئی جوانی دے جناب والا لمحات چوں گزرتا ہی گزرتا ہے. اللہ نے ہر کسی نو پوچھنا ہے, اور جوانی جتی اساں دس کتے گزار کے آیا ہے, اساں تے تینوں طاقتور جوانی چ بنایا کہ تو محنت کر لے عبادت واسطے. اللہ اللہ کر لویں, میری عبادت کر لویں, جہاد کر لویں, قرآن کی تبلیغ کر لیں, قرآن تے عمل کر لویں, محنت کر کے تہجداں پڑھ لیں تے نوافل تے فرائض ادا کر لویں. اور 10 کتے جوانی گزار کے آیا ہے, کی جواب دے
گا میں جوانی گزار کے آیا ہاں ساری ساری رات موبائل چلا دیا گزار آیا میں جوانی گزار کے آیا ہاں دن میرے چوکاں چورایا تے پھٹیاں تے بہ کے گزار آیا کی دسے گا میں جوانی گزار کے آیا میں کھیل دے میداناں دے اندر جوانی گزار کے آیا کی دسے گا مالک نو کی جواب دے گا جوانیاں روز روز نہیں آیا کر دیاں جوانی دے دن ضائع نہ کریا کر میرے تیرے مرشد پاک نے فرمایا ہے میرے آقا فرماندے نے فرمایا اللہ پاک نو سب عبادتاں تو عمر دے سب حصیاں تو جوانی دی عبادت سب نالوں زیادہ پسند اللہ رب العزت نو جوانی دیاں نمازاں پسند جوانی دی عمل پسند جوانی دیاں جناب والا سخاوتاں پسند اللہ اللہ جوانی دی اندر کیتے گئے تیرے خیرات تے صدقات اللہ نو سب نالوں زیادہ پسند نے اس واسطے سونیا جوانی دے اندر عمل کریا کر میرے آقا فرماندے نے جیڑا جوان جوانی دے اندر نیک عمل کردا ہے اپنی جوانی سنبھال کے چلتا ہے جوانی دے اندر قرآن پڑھدا رہیا ہے جوانی دے اندر ایویں دیاں محفلاں سجادا رہیا ہے جوانی دے اندر اے جناب والا قرآن راتاں نو اٹھ کے پڑھدا رہیا ہے جوانی دے اندر حج تے عمرے کرم دا شوق رکھدا رہیا ہے جوانی دے اندر نوافل اشراق تحیت المسجد تے نفلی روزے تے فرضی روزے آندا شوق تے اہتمام کردا رہیا ہے اللہ اللہ فرمایا قیامت دا دن ہوئے گا دنیا پسینے دے اندر غوطے کھا رہی ہوئے گی سورج سوا نیزے تے ہوئے گا ایسا جوان اللہ نو اینا پسند ہے اللہ پاک ایسے جوان نو اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا پھر آکو سبحان اللہ اللہ پاک ایسے جوان اپنے عرش عظیم دا سایہ عطا کرے گا جہان کرنا ذرا گلاں کرنیاں نے تے دو گل مکن لگی ہے غور کرے اج ذرا بڑی محبت نہ سن لو فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز دھیان کرے اج ذرا کتے قرآن آندا ہے فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم غور کرے آج ذرا آؤ میں تانوں جواناں دی گل سناواں اور اس اپنی ماں بہن نوں بھی پیغام دیاں اس جوان لڑکی نوں بھی پیغام دیاں جڑی پسند کردی ہے اپنا آپ سجا پا کے ٹک ٹاکاں تے ویڈیو بنا کے دنیا دے سامنے بٹان اس چیز نوں پسند کردی ہے فنکشن شادی بیاہ اپنے رشتہ داراں تے آ گیا مہنگے تو مہنگا ڈریس پاتی ہے مہنگے تو مہنگا میک اپ کر دیے بھول جاندی اپنے حیا نو بھول جاندی اپنے ایمان نو بھول جاندی ہے پردے نو بھول جاندی ہے نبی پاک دے حکم تے فرامین نو او ذرا سنے کان لا کے نی میری یہ بیٹی ہے تے بہنا تینوں بھی تے پوچھیا جانا ہے نا دھیان کری ذرا غور کری اللہ میں تمہیں ایک واقعہ سناواں مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک بڑا پیارا جا سبق آموز واقعہ لیا ہے بڑا مشہور واقعہ ہے سن لو ذرا کان لاگے ادھر جناب والا ایک گھرانہ ہے تے ایک لڑکی دی شادی ہے تے جناب والا شادی دا دن آ گیا ہے
برات آ گئی ہے نکاح پڑھ لیا گیا ہے رشتے دار اکٹھے ہوئے نے دھیان کریا جو جوانوں کو نہ گل سنیا دے رشتے دار جمع ہوئے نے تے جناب والا ہن رخصتی دا وقت قریب قریب رخصت کیتا جانا ہے تے جناب والا تے رخصت کرن لگے نے ماں باپ اپنی بیٹی نو باپ نے سینے نال لگا لیا ہے تے ٹورن لگیا ہے بڑا ماں باپ واسطے بڑی ازمائش والا موقع ہویا کردا ہے بیٹیاں نو جوان کر کے پرائے کراں تے ٹورنا بڑا مشکل امتحان ہویا کردا ہے ماں باپ واسطے ادھر جناب والا رشتے دار جمع رخصتی دا ٹائم تے باپ اپنی بیٹی نو ٹورن لگا ہے تے ادھروں جناب والا بیٹی رخصت ہو رہی ہے تے جناب ادھر مؤذن میں صدا چا مارے ہے اذان ہون لگ پئی ہے تے مؤذن صدا مار دے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح مؤذن نے صدا مارے ہے تے اے لڑکی نوجوان لڑکی ٹھہر گئی ہے ایسا کیا بابا مجھے ابھی رخصت نہیں ہونا کیوں پتر کیوں نہیں رخصت ہونا بابا ہن نماز دا ٹائم ہو گیا ہے میں پہلا نماز پڑھاں گی پہلا نماز ادا کراں گی پھر میں رخصت ہوواں گی تے باپ دیتی رانیے اگلے کر جا کے پڑھ لویں ہن ویلا بڑا جناب والا نازک جہا ہے رشتے دار آئے نے انہاں گھراں نو واپس جانا ہے نہیں بابا میں پہلا نماز پڑھنی ہے نماز نالوں ضروری کام کوئی نہیں میں پہلا نماز پڑھاں گی ماں نے بھی سمجھایا تھی اگلے گھر جاندے پڑھ لے نہیں ماما مجھے پہلے نماز پڑھنی ہے تے جناب والا سہیلیاں آ گئیاں نے سہیلیاں نے بھی آکھیا گل سن میک اپ کیتے اینے پیسے خرچے نے خراب ہو جائے گا اللہ اللہ اگلے گھر جا کے پڑھ لے تے جان دیو فیملیاں خاندان والیو میریاں ماما بہناں ہون گیاں اور جیڑیاں تیاں رانیاں اللہ والیاں ہویا کر دیاں نے او میک اپاں دا نماز ویلے خیال نہیں رکھیا کر دیاں انہاں نوں محبت ہوندی ہے اس دنیا دی زیب و زینت سجاوٹ نال اس جناب والا ظاہری سجاوٹ نال نہیں بلکہ رحمان نال محبت ہویا کر دیے اللہ والیاں عورتاں نال اللہ اللہ دھیان کرے آتے ذرا اللہ والیاں عورتاں محبت کر دیاں نے نماز قرآن نال اور اللہ پاک نال محبت کر دیاں نے ایک لگی سب کچھ اپنی تھان تے وے پر میرے مالک دی طرفوں بلاوا ہے میں پہلا نماز پڑھاں گی ادھر جناب والا سارے اپنا اپنا مسئلہ ہے ایک کوئی نہیں منی تے چلی گئی ہے وضو کیتا ہے وضو کر لیا ہے مصلی بچھا لیا ہے تے نماز شروع کر لئی ہے نماز پڑھ دیے پئی اللہ اکبر اور میرا خالق کنا راضی ہوندا ہے اس عورت تے اور کنا راضی ہوندا ہے اس بندے تے اور جڑا بڑا اہم معاملہ ہووے تے نماز دا ٹائم ہو جائے تے بندہ چھڈ کے تے نماز واسطے آ جائے سوچنا مالک کنا راضی ہوندا ہوئے گا اللہ اللہ نماز نیت لئیے سارے سجدے تے رکھ لیا جوانا سارے سجدے تے رکھ لیا ہے اللہ دی تعریف کر دی ہوئے گی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی سبحان ربی الاعلی
سبحان ربی العالی سبحان ربی العالی پڑھ دی ہوئے گی ادھر سردہ لمبا ہو گیا ہے سردہ لمبا ہو گیا ہے سردیوں سر چکتی کوئی نہیں پئی کافی ٹائم گزر گیا سہیلیاں کول کھلوتیاں آوازاں مار دیاں نے پئیاں نہیں پہنا جلدی کر لوگ سارے تیرا انتظار کر دینے پہ سب انتظار کر دینے پہ انتظار کر دینے کر بے پر موت نہیں کسے دا انتظار کیتا کر دی اوے موت کسے دا انتظار اوے نہیں ویندی موت شادیاں خوشیاں تے نہیں ویندی ہے دلہنے نہیں ویندی ہے دلہائے نہیں ویندی ہے اے سجی پھبی برات تے خوشی دا موقع غم سے بدل جائے گا اوے نہیں ویکھیا کر دی اللہ اللہ اور میں تے توے نہ شادیاں تے خوشیاں تے موقعاں تے اپنے خالق نو بھول جانے ہاں اساں کہنے ہاں جو باجے کر لو جو کیتا جاندا کر لو بات سے ویکھی جائے گی اللہ اللہ توبہ کر لو گے سجدہ لمبا ہو گیا نہیں پہنا بس چا کر سارے انتظار کر دینے پہ تے آخر آوازہ دا بھی اثر کوئی نہیں ہویا ایک لڑکی نے اگے ہو کے ہلایا ہے تے نوجوان لڑکی ایک پاس لیٹ گئی ہے تے دیکھیا تے پتہ لگا سجدے دی حالت دی اندر کدوں دا موت دا پیغام آ گیا ہے سجدے دی حالت دی اندر اے نعمت سے بندے واسطے موت نعمت ہویا کر دیئے اور جنہوں نماز پڑھ دیاں اچھائیاں کر دیاں نیک عمال کر دیاں موت آ جائے اس بندے واسطے نعمت ہویا کر دیئے اللہ لغار کرے آج ذرا انج دی جوانی تے انج دی زندگی گزاریا کر انج دے لمحات گزاریا کر اہلاً و سہلاً مرحبا خوش آمدید حضرت خطیب پاکستان بلبل قرآن محترم جناب مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ توجہ بھائی قاری صاحب آ گئے تو میں ان گل مکان لگا توجہ کرنا غور کر دے جانا بڑی محبت نہ میں جڑی گل پیا کرنا سونے ایویں دے لمحات گزاریا کر ایویں دا زندگی دا پل پل گزاریا کر ایویں دا زندگی دا اور جدوں کسے ڈیرے تے کسے محفل چ بیٹھا ہونا ہے مؤذن بلاندا ہی تے گل سوچ لیا کرے نہ ہوے میں نماز لیٹ کراں تے کتے موت دا پیغام ہی نہ آ جائے کتے دنیا تو نہ چلا جاواں فوراً نماز واسطے ٹورایا کر سن لو آخری گل انج دیاں زندگیاں گزارو موت نعمت بن جائے گی اللہ لا علماء حضرت شیخ عبدالسلام بٹوی رحمہ اللہ حضرت حبیب الرحمن یزدانی علامہ احسان الہی ظہیر دیگر شیوخ اللہ اللہ ندیاں قبرات رحمتہ فرمائے ہوئے نہ مرگیاں زندگیاں گزاریا کر موت نعمت بن جائے گی آوازاں تے مبارک باتاں لگ جان گیاں یا ایتھا النفس المطمئنہ ارجی الی ربک راضیۃ مرضیہ غور کرے آتے ذرا غور کرے آتے آخری گل سن لو اللہ اللہ حضرت امام احمد بن حنبل میں دوانو امام دی جوانی بقامہ کتھے لگ گئی ہے امام احمد بن حنبل رحمہ اللہ دا دور ہے وقت دا بادشاہ اس اعلان کیتا قرآن جڑا ہے اے اللہ دا کلام نہیں بلکہ اللہ دی مخلوق ہے امام صاحب نے اعلان کیتا بادشاہ سن لے اے قرآن اللہ دا کلام ہے حضرت امام صاحب نو بلا لیا عدالت لگ گئی ہے کٹہرے چ کھڑا کر لیا اور جرم کیے حق تے ڈٹ گئے قرآن دی نوکری پہ کر دینے اللہ اللہ دنیا جمائے اے بادشاہ کہہ لگا او
امام او مولوی صاحب ساڈی راہ تے اٹکنا ہے پیا کناں نال مخالفت ویٹنا ہے پیا امام صاحب فرماندے نے مخالفت کوئی نہیں میں قرآن نال وفا پیا کرنا وا اللہ اللہ صدا سنا دیتی گئی ہے گل مختصر کراں ذرا صدا سنا دیتی گئی ہے ادھر جناب والا حضرت امام محمد بن حنبل رحمہ اللہ لو جیل خانے چ بند کر دیتا گیا ہے تے جوان نے اجے جیل خانے چ چلے گئے نے سونے قرآن دی نوکری کر دیا چلے گئے نے اور بزرگوں جوانوں جیل خانے دے اندر روزانہ امام محمد بن حنبل دی پشت 100 کوڑا ماریا جاندا ہے 100 کوڑا بجدا ہے امام صاحب انہاں دا بیٹا لکھ دے امام صاحب فرماندے نے میں ایک دن بیٹھا ہویا روزانہ ماراں پیندیاں نے پیاں ستم تے ظلم کیتا جاندا ہے فرماندے نے میں ایک دن بیٹھا ہویا وا تے دل چ سوچنا پیا اور امام کتے نیاں مارا کھانا ہے پیا کتے نے نیاں مارا کھانا ہے پیا چلے نی گل کہہ دے اپنی جان چھڑا لے اپنی جان چھڑا لے او دی گل من لے اللہ لے نی گل سوچ دیا ایک چور تے ڈاکو لگ بیٹھا ہویا ہے اینڈ اپنی تھان تو اٹھیا ہے امام صاحب فرماندے نے میرے لاگے آ گیا ہے تے آ کے آتا کیے امام صاحب میں تواڈے نال ایک گل کرنی چاہنا وا ہاں وہی کی آکھنا چاہنا ہے ایک کہہ لگا امام صاحب میں ڈاکو ہاں میں چور ہاں میں بڑی مالک دی نافرمانی کرنا وا تے پھڑیا جانا وا ایتھے آنا وا تے ماریا بھی جاندا ہے مینوں سزاواں بھی دتیاں جاندیاں نے پر اج تک میں پیچھا نہیں جے ہٹیا اج تک میں پیچھا نہیں جے ہٹیا امام صاحب میں تے غلط کرنا وا تسی حق تے کھڑے ہو ویکھیا جے دل ہار نہ ڈایا دے ویکھیا جے پیچھا نہ ہٹ ڈایا دے امام صاحب فرماندے نے میرے حوصلے اور بلند ہو گئے ٹائم گزری ہے 16 سال دا طویل عرصہ فیصلہ بادیو ٹولے تے رہن والے ہو 16 سال جیل خانے دے اندر کٹے نے اللہ سزاواں مکیاں نے وقت دا بادشاہ 3 بادشاہ بدل گئے پہلے بادشاہ دا نام سی معتصم باللہ بدل گیا چھوٹا بھائی آیا مر گیا وہ تو چھوٹا آیا اللہ اللہ ہونوں دا دور انہیں کٹہرے چ پھر بلا لیا ہے آدھا امام محمد بن حنبل اینی دیر مارا کھایا سزاواں کاٹا ہے تینوں لبنا کی ہے کی ملنا ہی تو مر جانا ہے تے تیرا کسے نام ہی نہیں لینا تینوں کسے یاد بھی نہیں کرنا حضرت امام صاحب نیویاں پائیاں اڑ گیاں وہ ایک عالم دین دی اس وقت کی کیفیت ہویا کر دی جدوں ایویں دے معاملات سنن نوں مل آتا تینوں تے کسے یاد بھی نہیں کرنا میرے امام نے برس دیاں نکاماں چکیاں نے اور بادشاہ تو طاقت دی اندر اس وقت تیری خلافت محرخ بھی تیرے تاریخ بھی تیری ہے سب کچھ تیرے کول میسر ہے تو جو چاہے کر سکنا ہے فرما دینے پر ایک گل سن لے اے تے پتہ ہو دن لگے گا جدھر امام دا جنازہ چکیا جائے گا امام احمد بن حنبل دے موت تے پتہ لگے گا تیرے تے ساڈے چ فرق کی ہے اے تے ہو دن پتہ لگے گا ادھر امام صاحب اور جس جسم دے حصے تے کوڑے وج دے نے لوکوں او جسم دا حصہ مفلوج